الرحمن الرحيم لقد خلقنا الإنسان في أحسن تقويم صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله درود پاک سارے دوست پڑھو الصلاة والسلام علیک یا سیدی یا رحمت للعالمین وعلى آلک واصحابک یا سیدی یا خاتم النبیین تاج لولاک دا پاک آیا نبی تاج لولاک دا پاک تاجاں والے کھڑے ویکھ دے رہ گئے گود چکیا حلیمان سرکار نو گود چکیا حلیمان سرکار نازاں والے بڑے ویکھ دے رہ گئے تاج لولاک دا لکھے لکھا دسی ہر کسے پالیا ملیاں خوشیاں کئیاں غماں کھا لیا سبحان اللہ بولو حضرہ لکھے ہر کسے پالیا ملیاں خوشیاں سبحان اللہ اتھے بول کسے نو غماں کھا لیا خوش نصیبان سونے نکل لیا خوش نصیبان سونے نصیباں سڑے ویکھ دے رہ گئے تاج لولاک دا پاک آیا نبی اور کچی
کچی کلی سی خوشبخت ایوب دی لانی صاحب دلے تھوڑی کٹاؤ ذرا نہ دوستان سمجھ آئے مہربانی کچی کلی سی خوشبخت ایوب دی جتھے جا کے ڈاچ محبوب دی نیمیاں کا پرونا ہے میرا نبی کوٹھے آتے چڑھے ویکھ دے رہ گئے تاج لولا وحدہ لا شریک دی حمد تو بعد درود نبی محترم شفیع معظم نور مجسم سرور انبیاء حبیب کبریاء شافع روز جزا شب اسرا کے دلہا مالک حرد و سرا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات جانے کائنات بلکہ جانے جہان کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بابرکت ذات درود و سلام دے تحائف پیش کرن تو بعد اللہ کریم دی مقدس عظمت اور شان والی ذات دا شکر جس بے نیاز نے اپنے محبوب دا ذکر خیر کرن لئی تے سنن لئی ساڈا انتخاب فرمایا سامعین محترم اسی تسی جننے دوست اس پاک بزم دے وچ حاضر ہاں ڈاکٹر صاحب تشریف فرمانے پائی راحت صاحب نے کیلانی صاحب نے دوسرے دوست احباب ہیں پائی عدیل نے بڑی محبت دے نال اپنے پیارے آقا دے میلاد دی بزم نو سجایا جڑے پاکیزہ کام نے اللہ تعالیٰ بندے نو پہلے قبول لیندہ ہے تو پھر دے کولو نیکی دا کام لیندہ ہے اے بچے ذرا چنڈیاں تھلے کر لو پتر ہے بہت ڈسٹرب کیتا ہے تسی انہوں تھلے رکھ اور نے کیا اے تھلے کر لو اللہ تعالیٰ پہلے قبولیت دی مور لاندہ ہے پھر مالک الملک بندے نو توفیق دے دیندہ ہے تے اے مور کدے تے لگ دیئے بڑے صاحبانے فہم و فکر تشریف فرماؤ سمجھدار دوست گالل توجہ کرنی اے بے نیاز دا بڑا کرم ہے جس بے نیاز نے سانو قبولیا ایک گل تو آنے میں سامنے کرن لگا اے تسان یاد رکھنی دو کام ایسے نے جنہ واسطے ہر بندے دا چناؤ نہیں کیتا جاندہ سبحان اللہ سارے ہی بولو ذرا سارے ایک گل یاد رکھیا جے دو کام ایسے نے جنہ واسطے ہر بندے نو اللہ نہیں چندہ وہ کیڑے کام ایک درود پاک پڑھنا سبحان اللہ بولے ہی کوئی نہیں
ایک درود پاک حضور تے بھیجنا اے توفیق ہر بندے نو اللہ دیندا ہی نہیں اے درود شریف پڑھنا حضور دی بارگاہ چ درود دے تحائف پیش کرنا ہر بندے نو اللہ اس کام لئی نہیں چندا جدے تے بڑا راضی ہو جائے اللہ انہوں توفیق دیندا میرے محبوب تے درود بھیجو تے دوسرا میلاد شریف میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم ایک ایسا کام ہے جیڑا اللہ تعالیٰ نو بڑا پیارا لگتا ہے سبحان اللہ بول دے پولا اے ایسا کام ہے جیڑا اللہ نو بڑا پیارا لگتا ہے تے ایک پاک محفل ہے یاد رکھیا جے اینا میلاد دیاں محفلان دے بیچ اوہی لوگ ہوندے نے جنہ دا اندر حضور دے بارے پاک ہو گئے دو گلاں تے تیسری گل ایدہ مطلب اے نہیں کہ جیڑے محفلے چھونی نہ انہاں دا اندر پلیتے نہیں ایدہ اے مطلب ہرگیز نہیں جیڑے نہ آ سکن ہیں ان ویکو نا جیڑے بندے حج کرن جاندے نے عمرہ کرن جاندے نے تے جیڑا نہیں جاندا او دا مطلب اے نہیں جیڑا حاجی صاحب آ جان دوجے نو حقیری جانن لگ پین کہ میں مکیوں ہویا تے میں یہ نا او کنوں قبول دے اوہی جان دے اوہی جان دی او مقدس ذات جیڑے نہیں آ سکدے مگر او حضور دے میلاد نو پیار کر دے وہ شامل نے ساڑھے تے جیڑے آ جاندے نے لیکن نکتہ چینیاں کر دے نے اونا چی شامل نے جیڑے نہیں مان دے گا یاد رکھیں کم کنے نے دو جیڑے اللہ نو بڑے پیارے لگتے ہیں محفل میلاد اور حضور تے درود بھیجنا تے میلاد بھی مناندے رہا کرو تے سرکار دی بارگاہ چ درود و سلام دے تحائف بھی پیش کرتے رہا کرو اور تیسری گل میلاد شریف دی بزم ہے ربیع النور شریف دی آمد نے ہر پاسے رونکا ہی رونکا لا دیتی سبحان اللہ ہر پاسے رونکا میں آیت دا جز تلاوت کیتا اللہ تعالیٰ نے فرمایا میں انسان نو سونا بنایا انسان نو بڑا سونا بنایا تے نہ سارے سونیاں دے بچوں میں اپنے محبوب نو سونا بنایا ہاں گل ٹور دی کریے ساری کائنات دے انسان اللہ نے سونے بنائے اللہ کسی نو برا نہیں بنا اللہ کسی نو گندہ نکمہ نہیں بناندہ خدا اپنی تخلیق دے وچ جنہوں لے ہوندہ انہوں بڑے پیار اور سونا بناندہ شیخ سعدی فرماندے نے بندہ پاک گناہ تو جامدہ ہے اپنی حرکتہ نال خراب اللہ تعالیٰ نے ساری انسانیت دے وچوں حضور نو سونا بنایا اج اس سونے محبوب دیاں گلاں کرنیاں حضور دی آمد دیاں گلاں کرنیاں اے ہی میلاد ہے اج میں ایک فیس بک تے ویکھا پیا بندہ جناب آکھے پیا جنرل صاحب نو آندا کہ اپنا جنرل صاحب گالے ویا سب منیر صاحب شرک دے اڈے بند کرو گے تے پانی دے عذاب تو بچاں گے کی آندہ ہے اے شرک دے اڈے بند کرو گے تے اسی پانی دے عذاب تو بچاں گے اے دربارانو سجدے ہو رہے نے اے جناب اے محفلہ ہو رہی یار گل سنو تو ایڈا توحید پرستے تو تے قدر ہی نہ کسے قبر نو سجدہ کیتا سبحان اللہ نہ بولے او تو تے کدے کسے قبر نو سجدہ نہیں کیتا سجدے انہوں نہیں مان دے لیکن کولوں ایک گل بنائی ہوندی ہے مسلمانوں نو متنفر کرنے واسطے تو ہی ترلا مار لیا تے دوجی گل ہے کہ تو آنا جنرل صاحب شرک دے اڈے بند کرو تے تا گل بنی نالے آنا شرک کسے کو لو مدد لینا تے نالے حافظ صاحب دا ترلا پیا مار دا کہ شرک دے اڈے بند کرو تینوں نہیں رب دی سے آؤنا سبحان اللہ نہیں بولے تینوں نہیں رب دی سے رب نو سدھا کہے بند کرے کلے شاہین قدیر بندیاں دی عقلاں ماریاں جاندیاں نے پتہ نہیں لگتا پھر بعد وہ قیاس رائی انہیں کیتی ضرور ہے کہ کم غلط کر بیٹھا سدھا رب گیا تو چوکے دعا کرتا دے کوئی گل ہور سی آندہ کہ اے کرو اے کام چنگا نہیں اللہ تعالیٰ انج دے بندیاں تو اللہ تعالیٰ پناہ دوے اللہ محفوظ رکھے اے شرک نہیں کردہ جڑا اندہ قل هو اللہ احد سبحان اللہ بول دے
وہ شرک کر ہی نہیں سکتا. ایک بندہ کہہ رہے اللہ کریم تیرے تو علاوہ کوئی دوجی طاقت ہی نہیں تو خدای یکتا ہے وہ کیویں شرک کرے گا. تے اس پاسے اسا نہیں جانا, اسی ایسے پاسے ہی رہنا ہے کہ تو اجے میرا محبوب نہیں ڈٹھا ہے. اسا ایسے پاسے ہی رہنا ہے. عشق دیاں گلاں کرنیاں نے, یہ جھگڑے جھیڑے تے قیامت تک چلدے رہنے نے. اللہ اکبر کبیرہ. مالک الملک نے فرمایا میں انسانیت نو بڑا سونا بنایا ہے, میں انسان نو بڑا پیارا بنایا ہے, بڑا خوبصورت بنایا ہے. فرمایا لقد خلقنا الانسان فی احسن تقویم. کریم اللہ نے اعلان فرمایا ہے میں انسان نو بڑا سونا بنایا ہے, بڑا خوبصورت بنایا ہے, شکل بڑی سونی بنائی ہے. اے کریم اللہ, اے بے نیاز اللہ, کہنا کی چاہے ارشاد رب نے اعلان فرمایا ہے میں ساری کائنات بڑی پیاری بنائی ہے, میں سونے بڑے بڑے بنائے نے. حضرت آدم صفی اللہ علیہ السلام نو دوجی مخلوق وچوں میں سونا بنایا ہے, تجھے انسانہ وچوں نو نجی اللہ علیہ السلام نو سونا بنایا ہے. اینا سارے وچوں میں جناب اعلیٰ حضرت لوط علیہ السلام نو سونا بنایا ہے, ابراہیم علیہ السلام نو پیارا بنایا ہے, اسماعیل ذبیح اللہ علیہ السلام نو بے مثل بنایا ہے, حضرت سیدنا شعیب علیہ السلام نو جناب اعلیٰ میں مثالی بنا دیتا ہے, حضرت سیدنا یونس علیہ السلام نو پیارا بنایا ہے, حضرت سیدنا صالح علیہ السلام نو میں خوبرو بنا دیتا ہے, حضرت سیدنا جناب اعلیٰ سلیمان علیہ السلام نو میں پیارا بنایا ہے, موسیٰ علیہ السلام نو میں سونا بنایا ہے, اے جناب اعلیٰ یسوع علیہ السلام نو سونا بنایا ہے, حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام نو پیارا بنایا ہے, حضرت عیسیٰ روح اللہ علیہ السلام نو پیارا بنایا ہے. سارے دا حسن اکٹھا کر کے میں یعقوب علیہ السلام دے بیٹے یوسف تے رکھ دیتا ہے. سارے نبیاں تو سونا پہ لگ ہے, سارے نبیاں تو سونا پہ لگ ہے, مقام اپنے اپنے نے, لیکن حسن دی مثال جتھے بھی جتی جائے گی, جس جگہ بھی جتی جائے گی, یوسف نبی دے حسن علی اشارہ کیتا جائے گا علیہ السلام. لیکن کریم اللہ فرما دے تے بھی بڑا سونا ہے, پر میں جیڑا اس یوسف دا بھی آقا بنایا ہے. فرمایا یا شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا. ایتھے کہنا پہ گیا, ایتھے کہنا پہ گیا خالق نے تجھے ایسا طرحدار بنایا. سبحان اللہ بولو ذرا سبحان اللہ. خالق نے تجھے ایسا طرحدار بنایا, خالق نے تجھے ایسا طرحدار بنایا. یوسف کو تیرا طالب, یوسف کو تیرا طالب دیدار بنایا, یوسف کو تیرا یوسف کو تیرا طالب دیدار بنایا, اور
بول دو یار کون بنائے گئے سرکار کی خاطر اور کونین کی خاطر انہیں کونین کی خاطر انہیں سرکار بنایا کونین کی خاطر انہیں سرکار بنایا اللہ کریم فرماندہ ہے میرا محبوب بڑا سونا ہے میرا نبی بڑا سونا ہے تے جیڑا کائنات جو سونا ہوئے جیڑا اللہ تعالیٰ دی ساری مخلوق دے وچوں سونا تے سنکھا ہوئے سبحان اللہ بولا او دا ذکر کرن لئی اللہ نے گندیاں دا چناؤ کرنا ہائے ہائے سونے لئی سونیاں دا چناؤ سونے دے ذکر لئی سونیاں دا چناؤ کیتا اسی تے تسی عمال اچ بندہ گناہگار ہو سکتا ہے لیکن حضور نال مخلص ہوئے تے اللہ نو چنگا لگتا حضور نال مخلص ہوئے اللہ تعالیٰ نو بڑا پیارا لگتا ہے سامعین محترم میلاد دی گل ہو رہی اللہ تعالیٰ نو دو کم بڑے پیارے لگتے ہیں ایک درود حضور تے بھیجنا اور دوجا محفل میلاد سے محفل میلاد علماء کو سن دے آئے ہیں اللہ تعالیٰ نے جلسہ کیتا توحید دا تے سارے انہوں کٹھیاں کر لیا سبحان اللہ بولو ذرا سارے انہوں بلا لیا سارے انہوں نے آکھیا میں تو آڈا رب نہیں کلانی صاحب ہے میں تو آڈا رب نہیں الستو بربکم سارے آکھیا کالو بلا تو ساڈا رب ہے تو ساڈا رب ہے گل مک گئی گل مک گئی تو ساڈا رب ہے گل مک گئی چل سب مک گیا سارے ٹر گئے اللہ کیا ہون صرف ہون جنہ دے اتے میں محبت دیا موراں لائیں اگر کوئی بندہ اعتراض کرے نا میلاد شریف تے او دے گل دا غصہ نہیں کرنا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے چاچا دے نال ملک شام تجارت لئی جا رہے سن تے راہ ابن راہ چاکھیا سی اے آخری نبی جنہوں نال لئی جانا ہے پیا یہودی لب دے پھر دے پہ نے نقصان پہنچان واسطے ایتھو ہی واپس ہو جاؤ حضور دے جڑے دشمن نے کون نے بولے آتے کرو کلمہ کو کدے حضور دی شان نو کٹانا لے پاسے نہیں آ سکتے میں تو انہوں پکی سکے بند گل پہ دسنا او دے پچھے کتے نہ کتے او دی کڑی یہود نال ملی ہوئے گی جڑا حضور دے ملاد تے اعتراض کرے ریسرچ کرنا علماء نے بڑی ریسرچ کر کے ساڑھے تک آسانیاں نال پہنچایا دی او دی کڑی میل دی کیونکہ نبی آخر الزمان دے دشمن یہود نے جڑا حضور دا کلمہ پڑھ دا انہوں کیڑی لوڑے نالے کلمہ پڑھے تے نالے عیب لبے نالے کلمہ پڑھے بندے اندری وہ فلانا تے تیرے کلمہ میں ہی پڑھ دا ہے ایدہ مطلب ہے ہر ویلے تیریاں ہی گلہ کر دا ہے ہر ویلے تیریاں ہی گلہ پیا کر دا ہے عزیزان محترم جس ویلے بندے نو محبت ہو جاندی ہو دا من چاند ہے میں آپ بھی اپنے یار دیاں گلہ کر دا رہا جدے کول باما وہ بھی میرے یار دیاں گلہ کرے جدے نیڑے جاما وہ میرے یار دیاں گلہ کرے جیڑا میرے کو لائے وہ میرے یار دیاں گلہ کرے کیونکہ انہوں محبت ہو جاندی ہے جدے نال محبت ہو جائے بندہ چاند لے ہر لمحہ ہر گھڑی ہر ساعت ہر آن میں یار دیئے گلہ سن دا رہا اسے تو یہاں حضرت دینے عرش پہ تازہ چھیڑ چھاڑ فرش پہ طرفہ توم دا
تیری والی بریلی نے آکھیا جڑے پاسے خیال کرو یار دا ذکر ہو رہا بارا فائنا لاکا ذکر کرش پہ تازہ چھیڑ چھاڑ فرش پہ طرفہ تم دام آقا کان جدھر لگائیے کان جدھر لگائیے بس تیری ہی داستان ہے پڑھئے صلی صلی شفیعنا صلی علی محمد سرکار دی آمد ہوگی سرکار دی آمد ہوگی ذرا سبحان اللہ بولو جتھے جتھے بت کدے سن زمین دے اتے جتھے جتھے بت کدے سن اونا تے زلزلہ آ گیا بت کدیاں تے زلزلہ آ گیا اور بت زمین تے تون پہر ڈگ پہ گردن دے بل جا پے ٹوٹ گئے تباہی ہو گئی بت کدیاں کفر دے وانہ تے زلزلہ تاری ہو گیا ایک ہی بنے ہیں پھر انہاں نجومیاں نو پوچھا انہاں کیا لگ دائے نبی آخر و زمان آ گیا لگ دائے نبی آخر و زمان تشریف لائے ہواما خوشگوار فضاما خوشگوار زمانے چک نمی جی بہار آ گئی ہر پاسے خوشیاں خوشیاں پھیل گئیاں عزیزان محترم پھر جنہ سنیا تے جنہ ویکھیا جنہ سنیا ہے اونا بھی جانا دیتیاں جنہ ویکھیا اونا بھی جانا دیتیاں کیونکہ جنہیں یار نو ویکھ لیا او قربان ہو گیا کوئی جناب اعلیٰ حبش تو ٹرے ہے کوئی یمن تو ٹرے ہے کوئی ایران تو ٹرے ہے جہاں کتھے رہے ہو او تھے جا رہے ہیں جتھے اللہ کریم نے اپنا حبیب بھیجے ہے زلف دیکھی ہے دلے تھوڑی جی کٹا دے زلف دیکھی ہے کہ نظروں نے کٹا دیکھی ہے لوگ پوچھ دے رہے اے صحیبروں میں کتھے جا رہے ہونا کیا میں حضور دی بارگاہ بچ جا رہے ہیں اے بلال حبشی کتھے جا رہے ہیں میں حضور دی بارگاہ بچ جا رہے ہیں اے کتھوں دیوانے ٹرے نے یار والے جا رہے ہیں جہاں کیوں رہے ہو اے یار دے حبیب دے جلوے بیکھنے جا رہے ہیں زلف دیکھی ہے کہ نظروں نے کٹا دیکھی ہے لوٹ گیا جس نے لوٹ گیا جس نے محمد کی ادا دیکھی ہے اللہ اکبر لوگ حضور دی آمد دیاں خوشیاں منان لگ پائے کسے اعتراض نہیں کیتا کسے کلمہ پڑھنا لے اعتراض نہیں کیتا حضور دی آمد خوشیاں منائیاں صحابہ کرام نے کہ یا اللہ تیرا شکر ہے تو محبوب عطا فرما دیتا ہے او محبوب جڑا ہر جگہ تے ساتھ دے گا او محبوب جڑا ہر جگہ تے ساڑی مشکل کشائی کرے گا عزیزہ نے محترم مالک الملک نے فرمایا اے کائنات علیو عزیز علیہ ما انتم حریص علیکم بالمومنین رؤوف الرحیم میں جڑا تو انو محبوب عطا فرمایا ہے اے بڑا حریص ہے بڑا حریص ہے تو اٹھے نال بڑا پیار کردہ ہے اپنے امتیاں نال بڑا پیار کردہ ہے یا اللہ کنہ کو پیار کردہ ہے اللہ اکبر سرکار آئے ذرا سبحان اللہ بول دے
سرکار آئے سجدے چ سر رکھ کے آکھیا ربی حبلی امتی. اللہ آندہ ایڈا پیار کرن والا ہے، ایڈا پیار کرن والا ہے. دنیا تے سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دی جلوہ گری بڑی عجیب سی. اوندے ہی امت دا خیال کر لیا، یا اللہ میری امت میرے حوالے کر دے، یا اللہ میری امت میرے حوالے کر دے. سونیا اے تیرے امتی گناہگار بھی نے، سیاہکار بھی نے، بدکار بھی نے. تاجدار بطحا صلی اللہ علیہ وآلہ وسلم نے اللہ نال مکالمہ کیتا. یا اللہ جنہاں نو کسے نبی نہیں نہ چلیا وہ مینوں دے دے، جنہاں نو کسے نہیں چلیا وہ مینوں دے دے. اللہ اکبر. مالک الملک نال گل ہو گئی کہ ہر نبی ہاتھ جوڑ کھلوتا، ہر نبی نے تبلیغاں کیتیاں لیکن لوکاں اثر نہ لیا. سرکار دی تشریف آوری لوکاں سن سن کے ہی کلمے پڑھ لے، سن سن کے ہی کلمے پڑھ لے. او محبوب آ گیا ہے. سبحان اللہ. کیڑا محبوب آیا ہے؟ کئی ازمان لے ٹر پے. سبحان اللہ بولو یار. کئی ازمان لے آگے وینیا جڑا نبی آیا ہے. عزیزاں نے مانو لوگ جان لے سن نبی بچپن دے وچ نبی ہوندا ہے، نبی ماں دی ککھ وچ بھی نبی ہے، گود وچ بھی نبی ہے، لڑکا پن وچ بھی نبی ہے. نبی جناب اعلیٰ عملہ نال نہیں بندا. نبی جناب اعلیٰ بڑے لمبے لمبے مجاہدے تے مراقبے کر کے نہیں بندا. نبی تسبیحاں پھیرن نال تے سخاوتاں کرن نال نہیں بندا. نبی اللہ بنا کے بھیج دے، جنوں رب چاہندا ہے اونوں نبوت عطا فرما دیندا ہے. نبوت لے کے نبیاں دا والی آ گیا. کوئی آسمان والے بھی آ گئے، کوئی دید کرن والے آ گئے، زیارت کرن والے آ گئے. عقیدہ ہے اپنا اپنا. نگاہاں کئیاں لا لا کے ویکھ لیا. کئیاں آکھیا اے دے جیا بدصورت کوئی نہیں ابو جہل ورگیا معاذ اللہ. کئی ابو بکر صدیق ورگیا عاشقاں ویکھیا، انہاں آکھیا اے دے جیا سونا کوئی نہیں. اے تفریق کرن والے ازل تو آ رہے نے، چل دے جان گے، چل دے جان گے. اے نقص لبن والے لب دے رہن گے. اے جناب اعلیٰ لیکن ملے گا کوئی نہ. دیوانے شانہ بیان کر دے رہن گے، کیونکہ جدیاں شانہ اللہ بیان کرے وہ دیا کون بیان کرے گا. مالک الملک نے پاک کلام دے اندر یار دیا تعریفاں تے پھل بن چھڑے نے. اے جناب اعلیٰ الحمد دی الف تو لے کے والناس دی سین تک سارا قرآن حضور دی شانچ. اے جناب اعلیٰ تو رات نبی دی شانچ، زبور حضور دی شانچ. سامعین محترم، رب العالمین ازل نے کلام الہی دے اندر بھی حضور دیاں شانہ بیان کی دیا. تورات اندر، زبور اندر، انجیل اندر، صحیفیاں وچ یار دے تذکرے نے. مالک الملک نے وہ شانہ عطا فرمایا نے. عزیزان من رب قدوس نے کائنات نوں دسیا میرا نبی سارے تے سرداری لے کے آ گیا ہے. لوکاں نے نظرہ مار مار کے ویکھیا، نظرہ جما جما کے ویکھیا، جیوں جیاں کلا کم کیتا اویوں جیاں بیان کر دے رہے. لیکن دیوانیاں کیا کیا میں پہلے گل کر چکے. اللہ ہر کسی دا چناؤ نہیں کردا. گل شروع ہو گئی جڑے حضور نال پیار کرن والے نے اللہ انہاں دیاں صورتاں سونیاں بناتا ہے، سیرتاں سونیاں حضرت سیدنا ابو بکر صدیق نے ویکھیا، انہیں آکھیا یا رسول اللہ میں صدقے جاواں. سونے
تیرے جیا سونا جگ اندر نہیں ویکھیا حضرت سیدنا ابو بکر صدیق دا کہنا ہے اپنا حضرت فاروق اعظم نے ویکھیا انہاں دا کہنا ہے اپنا رضی اللہ تعالی عنہ حضرت عثمان غلی ذوالنورین نے ویکھیا قربان ہو گئے حیدر کرار نے ویکھیا بچپن تو لے کے اے جناب اعلیٰ عمر دے سارے سے حضور دے نام لا دیتے پھر اعلیٰ حضرت نے قلم چکیا دے ویکھن والے بھی بڑے انوکھے سارے نے ویکھیا جان والا بھی بڑا انوکھا سی سارے تے ابو جہل نہیں ہوندے اللہ اکبر کبیرہ اللہ تعالی جنہاں نو پسند کر دے انہاں نو یار دا جلوہ بھی کھا دیندا ہے اللہ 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 شاہ کونین جلالت اللہ اللہ شاہ کونین جلالت تیری ارے فرش کیا عرش پہ جاری ہے حکومت تیری اور اعلیٰ حضرت تھے نے رکیا دینے دیکھنے والے کہا کرتے ہیں اللہ اللہ دیکھنے والے کہا کرتے ہیں اللہ اللہ یاد آتا ہے یاد آتا ہے خدا دیکھ کے صورت تیری نہیں کوئی گل دا چس نہیں آیا جنہیں میں وسوق نال تانوں حضور دی محبت دی گل سنائی ہے نا جڑے دوست بیٹھے ہو تساں حرکت ہی نہیں کیتی اینج نہیں ذرا سبحان اللہ کچھ بھی آکھن دا جدا جدا عقیدہ نبی پاک نو ویکھیاں رب دے جلوے یاد آ جاندے نے او پڑھ لو یاد آتا ہے خدا دیکھ کے صورت تیری میں گالیں تو شروع کی دیئے سب تو سونا ہے اللہ نے اپنے حبیب نو بنایا ہے دوجی گل اے سنانا پیا ہر کسی نو اللہ تعالیٰ چون نہیں لیندہ یار دے ذکر لئی گلتے غور کر دے جاؤ تیجی گلے پیا سنانا اے جیڑا اکلاتے تولے دے او دی اپنی عقل دا فتور ہے لیکن رب دا قرآن پہ آیان دے اے دے جیا سونا کوئی نہیں صحابہ دا فرمان پہ آیان دے اے دے جیا سونا کوئی نہیں اعلی حضرت دا کلم بھی آن دے ساری کائنات بڑی سونی ہے پر ساری کائنات عکس محمد دا پہ پہن دے اللہ اللہ شاہ کونین جلالت تیری جیڑا اعتراض کر دے او دے پالنا ویکھو او دے پچھے نظر مارو کیونکہ انداز حسینوں کو سکھائے نہیں جاتے انداز حسینوں کو سکھائے نہیں جاتے امی لقبی ہوں جو وہ پڑھائے نہیں جاتے ہر ایک کا حصہ کہاں دیدار کے قابل ارے ابو جہل کو محبوب دکھائے نہیں جاتے دیکھ لے والے آقا یاد آتا ہے
یاد آتا ہے خدا دیکھ کے صورت تیری۔ سامعین محترم، حضور دا میلاد، سرکار لا مقام صلی اللہ علیہ وآلہ وسلم دا حسن، حضور دی محبت، اے اللہ تعالیٰ ہر کسی نو نہیں دیندا۔ اللہ تعالیٰ جدا چناؤ کر لے۔ گالے تھے روک کے میں ایک عرض کراں، میلاد شریف دی بزم شک کوئی نہیں، بڑے بڑے عمر رسیدہ دوست بیٹھے، بڑیاں بڑیاں محفلاں وچ جا کے علماء دے کولو حضور دے میلاد دی گفتگو سنن والے تشریف فرماؤ۔ کچھ ایسے بھی ہونگے جنہاں نو سرکار نے عالم خواب دے اندر جلوہ کرایا ہوئے گا۔ سبحان اللہ، ایک اور پھر آکو اللہ کرے حضور ساتھ لے وہ جیسے ہونگے جنہاں تے سرکار بہت راضی ہوئی تھے اپنی بزم وچ بلا لے۔ یہ تے گل ایتھے روکیے ذرا، بھائی عدیل صاحب نے ایک حکم فرمایا کہ سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم تے جنہیں نہ منیا وہ تے سدھا کافر ہے، نہ وہ تے گل موک گئی۔ سرکار دی اولاد چ بڑی تفریق، خدا تو ڈر گیا، سارے پاسے پانی پھر دا ہے، تسی نہیں ٹھنڈے ہوئے۔ عزیزان محترم، سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دی آل دی محبت، اے آخری گل سنانی، سرکار دی آل دی محبت، اللہ اکبر، برائے راست رب کو نہیں جایا جاندہ۔ توجہ کر کے ذرا سبحان اللہ بول دے۔ بغیر وسیلے تو اللہ تک رسائی ناممکن ہے۔ گل تے غور کر لیا کیونکہ بہتا ٹائم نہیں تہاڈا لینا، بڑے بڑے بندے علم دے گڈے چکی پھر دے، بغیر وسیلے تو اللہ تک رسائی ناممکن ہے۔ وہ بندہ اندھا جی اللہ تعالیٰ نہیں سندا براہ راست، میں کہ سندا ہے اللہ تعالیٰ براہ راست، بولو تو صحیح یار، سندا ہے اللہ، سندا بھی ہے ویکھدا بھی ہے پیا، پر جننے مرضی ہاڑے پا مندا نہیں۔ سبحان اللہ، اج بڑے مٹھے آلے تے ان میلاد شریف شروع ہویا ہے تے تسی جناب اللہ ٹھنڈے مٹھے ہو گئے۔ سندا بھی ہے کیونکہ اللہ تعالیٰ دی قوت سماعت ہو دیاں قدرتاں جان دیاں نے۔ اللہ فرماتا ہے میں سمیع و بصیر ہاں۔ اللہ سندا بھی ہے تے ویکھدا بھی ہے، لیکن مندا نہیں، لیکن مندا نہیں جدوں تک حضور دا وسیلہ نہ دئیے۔ ایک گل کراں، یہ گل تسی لوکاں نال بھی کر دے کیونکہ وہ وچوں ساڈے وچ پھردے نے پہ سارے ہیں۔ اللہ تعالیٰ آدم علیہ السلام دی 350 سال نہیں سنی یار، آج بول دے نہیں، ٹائم تو چلو ٹائم تو تھوڑا ہی رہ گیا، یا کلانی صاحب تو آڑے ساؤنڈ دی آواز انہاں تک نہیں پہنچ دی پہ ہیں۔ اللہ تعالیٰ کے 350 سال ترلا لیندے رہے آدم علیہ السلام، کیا اللہ ویکھدا نہیں سی پیا؟ ایک کچا حوالہ تے نہیں، قرآن پاک دی گل نہیں، اللہ ویندا بھی رہا تے سندا بھی رہا پر منیا نہیں۔ بڑے آنسو بہائے، ابو البشر نے بڑا روئے جدوں آکھیا یا اللہ تینوں نام محمد دا واسطہ۔ گل مکدی کریے، یہ دے وچ بڑا علم آ گیا جڑی گل تانوں سنی، یا اللہ تینوں نام محمد دا واسطہ صلی اللہ علیہ وسلم۔ اللہ تعالیٰ کہ آدم صرف اپنے لئی معافی منگی ایڈا وڈا نا او دا وسیلہ دے کے، کدی اپنی ساری اولاد دی بخشش مانگدا تے میں بخش دیندا۔
پر تینوں پتا کیویں لگا کہ میں اس نا دے وسیلے نو موڑنا نہیں؟ یا اللہ عرش دے کناریاں تے میناریاں تے جنت دیاں درختاں دیاں پتیاں تے تنیاں تے ہر جگہ میں پڑھیا سی۔ پھر میں آکھیا اینے پیار نال جدا نام اپنے نام نال جوڑ کے لکھیا ہے او اللہ تعالیٰ نو بڑی محبوب ہستی ہے۔ ہائے ہائے اسی بھی حضور دے وسیلے نال ہی معافیاں پہ مانگنے۔ رب سندہ ویکھدا پر مندا نہیں۔ جدوں تک حضور دا وسیلہ نہ دے، جدوں تک سرکار دا واسطہ نہ پائیے تے جدوں واسطہ پا دئیے، سبحان اللہ، جدوں واسطہ پا دئیے پھر وہ موڑ دئی نہیں۔ یہ تو ہی حضور دی گل ہے۔ سبحان اللہ بولو ذرا۔ تے جیڑی حضور دی اولاد ہے، جیڑی سرکار دی آل ہے، اللہ تعالیٰ اونا دے نا دے دیتے گئے وسیلے بھی نہیں ٹال دا۔ کیوں؟ اللہ تعالیٰ نے اینا پیار کیتا ہے حضور دی آل نال، اونا دے پان لئی کپڑے جنت چو پیج دا رہے ہیں۔ جنہ دے پہن لئی جنت دے وچوں جوڑے آ جان، جنہ نال کھیڈن لئی روح الامین زمین تے اتر آئے، جنہ نو حضور فرما دے اے جنتیاں دے سردار نے، جنہ دے گھر قرآن دا نزول ہو رہا ہے، اونا دیاں کیڑیاں شانہ بیان کرا جیڑا من لے گا۔ حضور فرما دے او انج جویں نوح علیہ السلام دی کشتی وچ لوگ سوار ہوئے سن، فرمایا او نجات پا گئے۔ جنہ میری آل دی محبت علی کشتی وچ سواری کر لئی او نجات پا جائے گا، جیڑا نہ منے گا او انج غرق ہو جائے گا جویں او بیٹے نے نہ منی تے تباہ تے برباد ہو گیا۔ فرمایا میرا اے پیغام اے جنتیاں دے سردار نے، اے میرے نواسے نے، اے میرے گھر والے نے، انہاں دیاں شاناں وچ عرشاں دا رب اعلان کر دے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ پیا فرمان دے سونیا اے تیرے گھر والے نے، اے تیری آل بیت جڑا انہاں نال محبت کرے گا، میں رب دے نال پیار کرنا، اے بڑے پاکیزہ طیب و طاہر لوگ نے، اسے تو دیوانے نے پیغام دیتا ہے او محبت کرنا لے ہو ساری کائنات ایک پاسے ہو جائے، جیو جیاں بھی دلیلاں دئی جان تسی نہ منے آجے، کیونکہ او جتھے 72 دے وچوں جناب اعلیٰ حضرت امام زین العابدین سید سجاد مدینہ تشریف لے آئے، سیدہ دا سلسلہ چل پیا، اونا بچوں جناب اعلیٰ قیامت تک زمین دے ہر ٹکڑے تے سید جلوہ فرمائے، جے سید موجود نے او بھی ہزار جڑا منافقہ دا لشکر سی، اونا دیا نسلامی تے ٹڑیاں آ رہی آنے، اے جتھے انج دا معاملہ بیکھو تسی نہ منے آجے، اے پچھے نظر مار لے آجے، اے ایویں گل نہیں پیا کردہ، اے خون شمر دا یا رہے ہیں، اے خون عمر ابن زیاد دا یا رہے ہیں، اے خون عمر سعد دا یا رہے ہیں، اے یزید دا آ رہے ہیں، پچھے نظر مار لے آجے، چپ کر جائے آجے، انہوں یا کو پچھے ہو جا، اسی حسینیہ یزیدی بدبو نہیں چاندے، پچھے ہو جا، دنیا آخرت برباد نہ کر، تو تے برباد ہے، تیرے پچھلے بھی برباد ہوئے، تیرے اگلے بھی برباد ہونگے، لیکن اسی ہوا جنہ دے جناب اعلیٰ منن والے نے گردنا کٹائیاں سن کربو بلا دے اندر، پھر جڑے اونا دے مانی سن ہر میدان دے اندر جناب اعلیٰ جانا دے نظرانے پیش کر دے آئے، اے جناب اعلیٰ کتے ممتاز حسین دے روپ کتے خادم حسین دے ساڑھا اے پیغام ہے، انہاں دیوانے آیا کہ اے پیغام یاد رکھنے عظمت آل نبی، عظمت آل نبی بھول نہ جانا، وہ لوگوں بڑے بڑے طوفان اٹھنگے، اے جناب
بڑے روپ تار کے لوگ طرح طرح دیا دلیلہ دے کے اہل بیت اطہار تو پیچھے کرن دی کوشش کرنگے پر عظمت آل نبی عظمت آل نبی پڑھ لو عظمت آل نبی بولنا جانا لوگوں عظمت آل نبی بولنا جانا لوگوں عظمت عظمت آل نبی بھولنا جانا دیکھنا غیروں کی باتوں میں نیا محترم میرا یہ پیغام تسے یاد رکھنا ہے ایک سرکار دا میلاد نہیں چھڑنا درود پاک نہیں چھڑنا اہل بیت اطہار دا جتھے نام آ جائے گردن نیوی کر کے سلام پیش کر دے بخشش دا ذریعہ بن جائے گا اللہ دی بارگاہ وچ دعائے عرشاں دا رب اس جگہ تے برکتہ نازل فرمائے اللہ تعالیٰ پائی دل دے ذوق شوق تے اے جناب اعلیٰ جذبے نو بلند رکھے میلاد دا صدقہ اہل بیت اطہار دے ذکر دا صدقہ اللہ تعالیٰ جننے دوست احباب اسی آئے ہیں با پردہ محفل پاک نو سنن واسطے